قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم لا تزول قدم عبد یوم القیامت حتی یسأل عن خمس۔ پیارے نبی پاک صلی اللہ تعالی وسلم نے ارشاد فرمائے قیامت والے دہاڑے کو انسان بندہ پیر بھی کہنا ہلا سک سے حرکت کہنا کر سک سے جے تک 5 سوالوں کا جواب اللہ دی بارگاہ کہنا پیش کرے سے۔ پہلا سوال ہے ان عمرہ فیما افناہ، اللہ تعالیٰ پوچھ دن کہ اے بندیا تائیں اپنی عمر کتھا ضائع کیتی، اپنی عمر کتھا برباد کر کے آئے۔ وعن شبابہ فیما ابلاہ، اپنی جوانی کتھا برباد کیتی، اپنی جوانی دا وقت کتھا ضائع کیتی۔ وعن مالہ من این اکتسبہ، اللہ تعالیٰ پوچھ دن کہ اے دس کہ مال کیویں کمایا ہاوی، اے مال مڈی کتھو کمایا ہاوی۔ وفیما انفقہ، بل ایکو خرچ کتھا کتھا کتا ہوئی، اے مال مڈی بینک بیلنس پیسہ ایک کتھو کمایا ہوئی، کیویں کمایا ہوئی۔ وفیما انفقہ، بل ایکو خرچ کتھا کریں رہی۔ تے کو بھی سوچنا چاہیے، میں کو بھی سوچنا چاہیے کہ آپ مال کیویں کمائیں دے پیسے تے کتھو کمائیں دے پیسے، ایندہ حساب تھی میں اون ویلے تک پیر حرکت کر سکتے جے تک آپا ہی سوال دے جواب عرض کنا کرے سو۔ اللہ تعالیٰ پوچھنے اے مال اے مڈی بینک بیلنس پیسہ اے کتو کمایا ہوئی، کیویں کمایا ہوئی۔ ول اللہ تعالیٰ پوچھن وفیما انفقہ، ول ہنا کو خرچ کتھا کتا ہوئی۔ تیرے کو جو پیسہ ہا بینک بیلنس ہے تو مدارس بننے ہیں، مسجدہ بننے ہیں، قرآن دے قاری بچے پڑھنے ہیں، ہونا تے خرچ کرنے رہی، یا ادھی رات کو کنجریاں نچوا کے ہونا تے خرچ کرنے رہی۔ لہذا اندہ سوالوں میں کہ وفیما انفقہ، تائیں اپنی دولت کتھا خرچ کیتی، تائیں اپنا پیسہ کتھا خرچ کیتے۔ ان عمرہ، تائیں اپنی عمر کتھا ضائع کیتی ہے۔ ومن عامل فیما علما، پوچھا ویسے علم رکھن والیا تیرے کول جڑا علم ہے تو خود ہوندو تے کتنا عمل کرندا رہی، تے اپنے علم دے تے کیا عمل کیتے۔ تو لہذا اے نہیں پوچھا ملنا تے کی کو کیا دسیا وہ الگ عمل ہے، پہلے اے پوچھا ویسے اے دسا جڑا کوئی تو علم رکھ دا ہمیں تو لوگوں کو واضح و نصیحت کرے نہ ہمیں تو خود بھی عمل کیتا ہے، تے اپنے علم تے عمل کتنا کیتا ہے، ان دا جواب تو دے۔ حضرات مکرم سوچنا چاہیے کہ اللہ تبارک و تعالی دے انہاں سوالاں دے جواب اسا کیویں اللہ دی بارگاہ پیش کرے سوں، ول پسینے چھوٹ ویسن۔ تو لہذا اللہ تعالی فکر آخرت نصیب فرماوے۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ فرمینن لوگ سونے تے چاندی دے ضائع تھیون وچ روندن، حالانکہ عمر دا ایک لمحہ سونے تے چاندی تے پہاڑاں کو بھی زیادہ قیمتی ہے جڑا ضائع ودا کرنی۔ اللہ اکبر، اے بزرگاں دے فکر کہ فرمانن سونے تے چاندی دے پیچھے بندے رو پمنن جو ضائع تھی ونجے، لیکن جڑا تیری زندگی دا ایک لمحہ ہے نا سونے تے چاندی دے پہاڑ بھی انہیں دا مقابلہ نہیں کر سکتے۔ حضرت ذوالنون مصری رحمت اللہ علیہ فرمانن عقل مند شخص وہ ہے جڑا ہر دہاڑے کو اپنے آپ دا حساب کرے، سویر تیئے تے شام کو بہتے کتاب کھولے تے قلم تے جناب والا کاپی چاوے تے لکھے کہ سارے دین دے وچ میں نیکیاں کتنا کیتن اتے گناہ کتنا کیتن۔ اگر نیکیاں کیتن تو شکر ادا کرے، اگر گناہ کر کھڑے تو اپنے آپ تے ندامت کرے، اپنے آپ تے شرمساری محسوس کرے کہ میرے مالک نے گناہوں واسطے پیدا کہنے کیتا۔ میرا آج دا دہاڑا کتنا لحظہ لمحہ لوگاں دی غیبت، لوگاں دی چگلی، لوگاں دے نال ہرس اور حسد وچ گزرے، اور کتنا لمحہ
اللہ دی مخلوق دی محبت وچ گزرے. تو لہذا اے محاسبہ اے حساب کرنا چاہیے. اس واسطے پیارے دوستو زندگی عارضی ہے, اے دنیا عارضی ہے. یاد رکھو سونے تے چاندی دا غم اتنا کہنی جتنا جناب والا ایک لمحہ اللہ تے اندر رسول دی یاد تو وقت ضائع ہوئے, اللہ تے اس تے رسول دی یاد کو بندہ دور تھی وجے اتنا فکر کرنا چاہیے. باہو سلطان نے فرمایا ایک دم غافل 100 دم کافر. اب اے بزرگاں دی فکر ہے. اللہ تعالی سب انہاں اکابرین نے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرماوے. آمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.